بولو یہ تمہیں سبحان اللہ تسی بھائی نوجوانوں نبی کریم علیہ السلام دی برات مکہ دیاں گلیاں چ لگی جا رہی اج سرکار دے چاچے بھی براتی نے اج سرکار دیاں پھپھیاں بھی براتی نے نوجوانوں مکے والے براتی بن کے نال لگے جا رہے نوجوانوں سویرے حافظ محمد ندیم دی شادی ہونی ہے سارے نو بڑا چاہ ہونا ہے پر جڑا دولے دا بچپن دا یار ہوندا ہے اونوں کو انوکھا ہی چاہ چڑھدے نے ہن نبی کریم دی برات مکے دیاں گلیاں تے لگی جا رہی سارے بڑا راضی نے پر جڑا بندہ سارے تو بہت راضی ہے او میرے نبی دے بچپن دا یار جدا نا ابو بکر صدیق اور اچھا بولو سبحان اللہ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی پہلی شادی ام المومنین حضرت اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی اس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 20 سال ظاہری طور تے اور اما خدیجہ الکبریٰ دی عمر 40 سال اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ ایسی شخصیت ہیں کہ آپ لوگ ملکۃ العرب دے نام تو جان دے سن آپ اللہ کریم نے اتنا مال عطا کیتا سی کہ مکہ دے سارے چودھریاں تے سردار دا مال کٹھا کریے تے انہاں سارے چودھریاں دا مال ایک پاسے اما خدیجہ کلیاں دا مال سب تو زیادہ سی اور لوگ آپ دے گھرانے نو بڑی عزت تے احترام دی نظر نہ دیکھ دے سن اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے ایک ماموں دا پتر سی بعض کتاب میں لکھی آپ دے چاچو دا پتر سی او دا نام سی ورقہ بن نوفل اے آسمانی کتابوں دا حافظ تے عالم سی انہیں ساری زندگی کدے کسی بت نو سجدہ نہیں سی کیتا جدو بھی سجدہ کیتا انہیں اللہ نو ہی سجدہ کیتا میں تھوڑی جی گل سمجھا لما پھر میں آگے ٹورنا گل بھائی میں گراؤنڈ بنا لما بھائی اما خدیجہ الکبریٰ فرماتی ہیں میری شادی ہوئی کچھ دیر بعد میرے خامن دا انتقال ہو گیا پھر دوسری شادی کی تھی دوسرے خامن دا بھی انتقال ہو گیا فرماتی ہیں این جوانی سر تے چھوٹے چھوٹے بچے تے 2 مرتبہ بیوہ ہو گئی کلیاں بیٹھ کے آپ نے کدے کدے پریشان ہونا نا تے آپ نے ٹریاں ورقہ بن نوفل دے کول آنا تے ورقہ بن نوفل نو کہنا وے ورقہ میں نو آسمانی کتاباں دا علم سنا جڑا اللہ نبیوں تے نازل کیتا ہے ورقہ بن نوفل نے آپ نو آسمانی کتاباں دا علم سنانا تے اما خدیجہ الکبریٰ آپ نے تازہ دم ہو کے پریشانی بھول جانی تے گھر آ جانا ایک دن اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل دے کول بیٹھی ہیں تے ورقہ کہنے لگا باجی خدیجہ میں تمہیں ایک عجیب جی گل نہ سنا فرمایا سنا کہنے لگا آج جڑا دوواں پہاڑاں دے درمیان وچ مکہ شہر نہ اس مکہ شہر وچ کو اللہ دا نبی آوے گا ایک کتاباں دا علم دستا ہے کہ ایتھے اللہ دا کو آخری نبی آوے گا اما خدیجہ فرماندی حضور دا ذکر میرے کرنا چ پے گیا ایک رات اما خدیجہ الکبریٰ اپنے محلے چ لیٹی ہیں ادھی رات دا ویلا آپ نے خواب دیکھا خواب کی دیکھا کہ آسمان دا سورج ٹوٹ کے تے میری گودی وچ آ گئے او دی اتنی روشنی ہے اور ان دی اتنی لو ہے کہ او دی لوواں مشرق وچ بھی جا رہی ہیں تے مغرب وچ بھی جا رہی ہیں اما خدیجہ الکبریٰ جس والے آنکھ کھلی نہ صبح تے آپ ورقہ بن نوفل دے کول آ رہی ہیں کہ میں جا کے اپنے خواب دی تعبیر پوچھا کہ خواب بڑا عجیب دیکھا ہے دی تعبیر کی وے نوجوانوں اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل دے کول آ گئیاں نے ورقہ بن نوفل نے دیکھا میری باجی خدیجہ آئی ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گئے آئے انہیں اما خدیجہ نے اپنے سامنے بٹھا لے آئے اما خدیجہ کہنے لگی ہمیں ورقہ راتی میں بڑا عجیب جہا خواب ویکھے آئے میں تیرے کولوں خواب دی تعبیر پوچھنا ہی فرمایا ورقہ میں ویکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی وچ آ گیا ہے او دیاں لوواں مشرق وچ بھی جا رہی ہیں او دیاں لوواں مغرب وچ بھی جا رہی ہیں ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر کے ویکھ لے کدی کدی میں تینوں ایک نبی دیاں گلاں سناوندا سا اما خدیجہ کہنے لگی مینوں یاد ہے ورقہ کہنے لگا خدیجہ تیرے خواب دی تعبیر یہ وے او جڑا نبی آونا انہیں انجدہ نبوت سورج بن کے چمکنا ہے اور سونایا کہ تیری گودی چی آرام کرے گا اندھی انی روشنی ہوئے گی اندھی لوما مغرب بھی جان گیا مشرق بھی جان گیا سورج یہ انیاں لوما ہون گیا کہ لوما مشرق بھی جان گیا تے مغرب بھی جان گیا
وہ کہنے لگا اے خدیجہ ایک دنیا دا آسمان دا سورج نہیں بلکہ اے نبوت دا سورج ہے کوئی بندہ بعد اے نہ آکے کہ قاری صاحب جوشی خطابت کہہ گئے سن کہ نبوت دا سورج انت میں قرآن نہ پڑھ دے میں بھائی تسی ہور اولا بولو سبحان اللہ بھائی اللہ میری شاہ فرمایا یا ایوہ النبی اِلْنَا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا برکہ بن نوفل کہنے لگا خدیجہ او ایویں دا نبوت دا سورج بن کے چمکے گا کہنے لگا آجڑا دنیا دا سورج نکلے دائے جدہ صبح صبح سورج تلو یوں دائے او دی روشنی زمین والی یوں دیئے پہلے اچھیاں جگہ نو روشن کر دیئے پھر نیویاں جگہ نو روشن کر دیئے کہنے لگا خدیجہ او انج دا نبوت دا سورج بن کے چمکے گا پہلے بلال ورگے نیویاں دے روشنی پاکے کعبے دیا چھتا دے چڑھا دے پہلے اپنی روشنی پائے گا تے پہلے نیویاں تے اپنی روشنی پاوے گا گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ آپ نے اس سورج دا ذکر سنیا تے میاں تعبیر شاہ فرما دینے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے اما خدیجہ الکبریٰ فرما دیا نبی پاک دا ذکر ہون آ گیا میرے کھلے اما خدیجہ الکبریٰ آپ دنا ہر سال تجارت دا مال بکن واسطے ملک شام جاندہ سی قافلہ جاندہ سی اس قافلے دے اندر اما خدیجہ الکبریٰ دا مال بھی جاندہ ہے او دن قریب آ رہے کہ اما خدیجہ دا مال بکن واسطے ملک شام جانے آپ نے دنیں بھی پریشان رہنا تے راتیں بھی پریشان رہنا آپ دے سکے پائی دے نال نبی پاک علیہ السلام دی سکی پھپھو دی شادی ہوئی سی انہوں دا ناسی حضرت اما جی صفیہ رضی اللہ تعالیٰ پنجابی چ عرض کرا تے کدے کدنا ننان تے پرجائی نے پہنا کٹھیاں تے نبی پاک علیہ السلام دی پھپھو جان نے پوچھنا خدیجہ تسی دن بھی پریشان رہ دیو تے رات بھی پریشان رہ دیو وجہ کی فرما دیا پریشان نہ ہو میں تے کی کرا او دن قریب آ رہے کہ میرا ملک شام دی منڈی چ مال وکن جانا ہے کوئی انج دا نوجوان مل جائے نا جدا ایماندار ہوئے میرا مال بیچ کے آوے میں انج دا کوئی انسان نظر نہیں آؤں اس واسطے پریشان ہوں پھپھو جان نے اینی گل سنے تے فرمان لگے انج دے ایک نوجوانوں میں جاننی ہوں جیڑا تیرا مال بیچ کے آوے گا آپ فرمان لگے او کون ہے فرمان لگے میرا بتیجہ لگتا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم او ایڈا ایماندار ہے کہ اس دور دے اندر بھی لوگ انہوں صادق تے امین آخ دے رہے ہیں نوجوانوں اما خدیجہ کہہ لیں گے پھر بلاؤ نا اپنے بتیجے نو لو جی اما صفیہ ٹولیاں سرکار دی بارگاہ چاہیے ساری کہانی سنائی عرض کی تھی کملی والا طرح خدیجہ دے محلے چاہیا جے سرکار آج پہلی مرتبہ اما خدیجہ الکبریٰ دے محل وال آئے آج پہلی مرتبہ حضور نے اما خدیجہ نو بیکھنا تھی اما خدیجہ آج حضور نو بیکھنا نوجوانوں نبی کریم علیہ السلام ٹور دیا اما خدیجہ الکبریٰ دے محل وال لگے یار نوجوانوں میرا نبی ایویں دیاں ٹوراں ٹردا ہے اج تو تے میں زمین تے ڈری زمین بھی تنگ پہ جاندی پر جدوں رب دا یار ٹردا ہے رب نو بھی قسماں چکنیاں پہ جاندیاں نے جدا کملی والا ٹورا پیا ٹردا ہے نبی کریم ٹردیاں اما خدیجہ الکبریٰ دے محل وچ آئے نے اج پہلی نظر اما خدیجہ نے سرکار والے ویکھیا اما خدیجہ ویکھدیاں ہی رہ گئیاں نے اما خدیجہ نو خیال آیا ایڈا سونا ایڈا سونا ہے اج پہلی نظر دے اندر ہی اما خدیجہ دا دل بھی گیا ہے دلیل بھی گئی ہے
وچ اما خدیجہ حضور نے اپنا دل دے بیٹھے سرکار آ کے بیٹھ گئے گلاں لگ پئی اما خدیجہ کہنے لگا جی میرا ملک شام دی منڈی چ مال بیچاؤ گے تجربہ ہے کوئی کاروبار دا فرمایا خدیجہ بھلیکھے وچ نہ رویں میرا بابا بھی تاجر سی میرا دادا بھی تاجر سی اسی خاندانی تجارتاں کرنے والے ہیں نوجوانوں ادھر سودا ہو رہا ہے گل بات طے ہو رہی تے اگر میں رنگ دے میں اس بات میں اما خدیجہ پوچھا تے ہونا پھر تنخواہ کنی کو لاؤ گے پیسے کنے کو لاؤ گے نوجوانوں نبی کریم نے فرمایا خدیجہ یاد رکھی اسی تنخواہ لین والے نہیں اسی تنخواہ لین والے نہیں اما خدیجہ کہنے لگی سونے گل کیویں مکے گی فرمایا خدیجہ تیرا ملک شام دی منڈی چ مال بیچ کے آواں گا جڑا منافع آوے گا ادا تہاڈا ہوے گا ادا ساڈا ہوے گا اما خدیجہ نبی کریم دے چہرے والے ویکھی جا رہی ہیں تے کہنے لگی سونے جتھے دلاں دے سودے کر لئیے اوتھے مال دے سودے نہیں کری دے جتھے سودا دلاں دا ہو جائے جتھے دلاں دا سودا ہو جائے پھر اوتھے مال دا سودا نہیں نہ کری دا نوجوانوں گل بات طے ہو گئی او دن ہے جس دن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہن ملک شام دی منڈی چ مال لے کے جانے ادھر نبی پاک علیہ السلام دے چاچے بھی کٹھے ہو گئے بابے پھپھیاں سارے کٹھے ہو گئے کیونکہ آج نبی کریم پہلے دن کاروبار کرنے واسطے چلے حضور پہلی مرتبہ جا رہے کاروبار کرنے واسطے نوجوانوں سرکار نا تیاری کی تھی تیاری کر کے حضور ٹرے نوجوانوں عجیب جا منظر ہے نوجوان دی شادی ہے نا اللہ شادی نو شادی خانہ آبادی بنائے جدو ہوئے نا کسی نوجوان دی شادی تے اللہ نہ کرے اللہ سوور نہ کرے او دی ماں یا باپ زندہ نہ ہون سارے نو اس ویلے ماں باپ دی بڑی یاد آندے خوشیاں دا ویلا آندا تے ماں پہ بڑے یاد آندے ان جو دعا کرو اللہ کرے کسی دی ماں نہ مرے اللہ کرے کسی دا باپ نہ مرے عید والے دن گزرے نا قبرستان تے جا کے ویکھیا جنہاں دی ماں تے باپ ٹر جاندے نے نا او عید والے دن ماں تے باپ دی قبراں نو جفے مار کے روندے انہاں نو مٹھی عید دی پکی لگدی نوجوانوں جدو باپ دا سایہ سر تو اٹھ جاوے تے پھر انج لگدا جویں رب دے عرش تو علاوہ سر تے ہور سایہ کوئی جس بچے دا باپ زندہ ہوے نا اس بچے نو انج لگدا جویں بازار دے سارے کھلونے ہی میرے نے انہوں پتہ جڑے کھلونے تے میں ہاتھ رکھنا ابو نے مینوں اوہی لے دینا ہے نوجوانوں نبی کریم علیہ السلام ٹرن لگے کسے دی آواز جے قدرت محمد دی ماں زندہ آئیو دی اپنے پتر نو بے کے بڑا راضی ہونا سی جے قدرت محمد دا باپ زندہ آئیو دا اے ماں مرے تے ماں پہ مک دے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشا مک جادا جے میلا آج نبی کریم نو اپنی امی جان دی یاد آئی حضور نو آج اپنے ابو جان دی یاد آئی سرکار اما خدیجہ الکبریٰ دے محلے چاہے نا اما خدیجہ الکبریٰ دا ایک غلام سی او دا نا سی میسرہ اگے ہر سال اما خدیجہ دا مال اے میسرہ ویچن جاندہ سی ہن اما خدیجہ نے اس میسرہ نو پچھلے کمرے چ بلاتے کہنے لگے میسرہ اگے بھی ہر سال مال تو لے کے جانا ہے اس والی بھی قافلے دے نال جانا ہی پر اس والی مالک بن کے نہیں کسی دا غلام بن کے جانا ہی اے میسرہ کہنے لگا خدیجہ میں نو کیندہ غلام بھی بنائی جانی ہے نوجوانوں اما خدیجہ نے انج کر کے حضور والے اشارہ کیتا نا نوجوانوں میسرہ دی نظر نبی کریم دے چہرے تے پہ گئی میسرہ کہنے لگا خدیجہ نجے آؤ سونے دا غلام بن کے جانا ہے پھر تیرے کہن دی لوڑ کوئی نہیں او دا تے چہرہ ہی ایڈا سونا ہے او دا چہرہ ویکھ گئی غلامیاں کرنو دی بیاں کردہ ہے چہرہ ہی ایڈا سونا ہے
ایڈا سونا نوجوانوں ایک قافلہ ٹر پیا رستے دے اندر نا میسرہ کہنے لگا میں ویکھیا کہ ساڑھے سارے قافلے والا تے توپے محمد دے بدلان دی چھائے اگے گئے نا اسی کہنے لگا اچانک ساڑھے قافلے دے نا دو اونٹ بیمار ہو گئی قافلہ آگے کے چل دے تے اونٹ پیچھے پیچھے چل دے تے قافلہ بڑا ہولے ہولے چل دے نبی کریم نے فرمایا میسرہ کی وجہ ہے عرض کی تھی یا رسول اللہ دو اونٹ بیمار ہو گئے نہیں انہاں بیمار اونٹان دی وجہ تو قافلہ ہولے ہولے چل دے سرکار نے فرمایا میں نے لے جانا کول سرکار آکے اپنے گورے گورے ید اللہ والے ہاتھ اینج کر کے پھیرے نا میسرہ کہنے لگا میں وے کے حرانا اگے قافلہ اگے گے ٹردہ سی تے اونٹ پیچھے پیچھے محمد دے ہاتھ لگے اونٹ اگے گے تے قافلہ پیچھے پیچھے پیٹھو دے اگے جا رہے لو جی میں گل لمبی نہیں کردا رستے دے اندر ایک ریگستان آیا اس ریگستان دے اندر ایک درخت ہے اس درخت دے قریب ایک ککھان دی کلی ہے اس ککھان دی کلی دے اندر عیسائیاں دے ایک پادری واسطہ جنہوں بحیرہ راہب کیا جاندہ ہے بعض کتابہ دا نا جرجیس لکھیا اے اوتھے بیٹھے انہیں پچھلی کتابہ پڑھیا کہ اللہ دا جڑا آخری نبی آوے گا نا رب دا محبوب ہوئے گا وہ دی ایڈی شان ہوئے گی کہ جڑا بندہ گناہ رب دا کر کے بوئے محمد دے آکے معافی مانگے گا اللہ یاد دا صدقہ اپنا گناہ بھی معاف کرے گا لو جی انہیں سرکار دیاں شانہ پڑھیاں انہوں خیال آیا انہیں نشانی اے پڑھی کہ آج جڑا درخت ہے نا اس درخت دے چھاویں آکے آرام کرے گا انہوں خیال آیا پھر کیوں نہ ہوئے اس درخت دے کول ایک اکھان دی کلی پا کے بیجے نا کدے تے آوے گا جدو او سونا آوے گا نالے او دی زیارت کریں گا نالے میں او دا کلمہ پڑھاں گا لو جی اے انتظار کر رہے کملی والے دا قافلہ ایتھے پہنچیا انہیں آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دیاں نشانیاں ویکھیاں تے کہنا گا کملی والا تو خرے کدو نبوت دا اعلان کرنا ہے میں آج جی تیرا کلمہ پڑھ چلیا اور کچھ نہیں مانگدا بس یہی عرض کرنا کل قیامت نو غلاماں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لے آ جائے مقدرات ناز کرو اپنے تے یار نے غلامی جو پسند کیتا تینوں میں نو ایتے 400 سال 500 سال بے کے نبی پاک دی اڈیق کر دینے یار دی غلامی واسطے نبی پاک دا قافلہ ملک شام دی منڈی میں چاہ گیا اچھا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا قافلہ آیا نا ملک شام دی منڈی دے اندر ایتھے آکے میسرہ کہنے لگا ساڑی روٹین اے ہوندی سی کہ اسی آکے پہلے اپنی دکانہ تے مال سجانا پھر اسی اعلان کروانا کہ آجو عرب دے تاجر آئے نے جنہیں مال خریدنا ہے آکے خرید لمو لوگاں نے آکے مال خریدنا کہنے لگا اس مرتبہ نا معاملہ کچھ عجیب ہو گیا اسی حالے آکے مال پہ سجان دے سا دکانہ تے مال پہ لان دے سا اعلان حالے نہیں کروایا تے کملی والے کھڑے ہو گئے میرے کول تے میسرہ کہنے لگا ساڑی دکان تے گا کاندی لمبی کتار لگی ساڑا مال دھڑا دھڑا وکی جا رہا باقی سارے مکے والے تاجر ویلے بیٹھے ساڑا سارا مال وکدا جا رہا تے کہنے لگا نا دوپہر دا ویلا ہویا تے میری نا عادت جی بگڑ گئی میں قیمتاں ڈبل کر چھٹیاں تساں دیکھے جس دکاندار کو گاہک بہتے آ جانا عادتاں بگڑی جاندیاں نے قیمتاں ڈبل کیتیاں میسرہ کہنے لگا پھر بھی کوئی بندہ بحث نہیں کردا کوئی میرے نال گل نہیں کردا میں جننے پیسے مانگنا اونے پیسے دے کے میرے کو سودا خرید لیندا ہے کملی والا کول کھڑے میسرہ کہنے لگا دوپہر دا وقت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم پیچھے خیمے چ آرام کرنے واسطے گئے تو واہ دیر ویلے بیٹھے رہے واہ دیر تو بعد ایک ملک شام دا بابا آیا انہیں آ کے میری دکان تے کمبل پسند کیتا تے کہنے لگا میسرہ کمبل کنے دا دینا ہے میں کہا جی اینے دا دینا میں ڈبل قیمت مانگی او بابا تے غصہ نہیں کر گیا کہنے لگا میسرہ تسی مکے والے کو بہت مانگے نہیں ہو گئے کہنے لگا سویر دا کو بولیا نہیں ہن کملی والے جو اندر گئے چلے نا بھائی ہن حضور اندر گئے تے کہنے لگا تسی مکے والے کو بہت مانگے نہیں ہو گئے تے بابا کہنے لگا او جڑا تہاڈے مکے شہر دے اندر رب دا گھر کعبہ ہے اس کعبہ دے اندر جڑے 360 بت پہ لٹک دے نے جڑا سب تو بڑا بت حبل بت اس رب دی قسم چوک تے کہے ایک کمبل اینے دا میں اینے دا خرید لواں گا اس بابے نے آکھا اس بت دی قسم اٹھا اس رب دی قسم اٹھا نوجوانوں اندر نبی کریم علیہ السلام دے کنا جو بابے دی آواز پہ گئی سرکار ٹردیاں دکان دے تشریف لگے آئے نے سرکار نے بابے دے چہرے والے ویکھے آئے فرمایا بابا سودا خریدنا ہی خرید لے نہیں خریدنا چلا جا اسی کدی جھوٹے خداواں دی قسماں نہیں چکیاں نے نوجوان بابا نبی کریم دے چہرے والے ویکھی جا رہا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا تو غصہ کیوں کرنا ہے تو جنہیں آکھے گا او بھی کر لواں گا نعرہ تکبیر نعرہ تکبیر
نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء اہل سنت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نوجوانوں میں اسرا کہنے لگا مینوں خیال آؤندا سی میں بڑا وڈا تاجر بن گیا واں، جنہیں پیسے مانگنا لوگ پیسے دے کے سودا خریدی جا رہے مینوں خیال ہے مینوں تے بڑا وڈا دکاندار بنن دا اعزاز حاصل ہو گیا ہے، میں بڑا وڈا دکاندار بن گیا واں، میں بڑا وڈا تاجر بن گیا واں، مینوں خیال آیا ہے اس رات نو دکانداریاں کرن دا ولی بڑا ہے، پر کہن لگا میں سارا منظر ویکھے آئے مینوں خیال آؤندا ہے میں سرا اج تیرا مال نہیں سی وکدا محمد دا جمال پیا وکدا سی، مینوں ہن پتہ لگیا تیرا مال نہیں سی وکدا محمد دا جمال ہی پیا وکدا سی۔ لو جی اے سودا ویک گیا تے نبی پاک آ گئے ہن واپس، اما خدیجہ الکبریٰ نبی پاک علیہ السلام نے نکاح دا پیغام بھیجا، سونے میں شادی کرنا چاہنی ہے، نبی پاک نے اپنے چاچا نال گھر والے مشورہ کیتا تے رشتے واسطے ہاں کر دی تھی۔ لو جی شادی دا دن آیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم بن گئے دولہا تے اما خدیجہ بن گیا دلہن۔ یار کماز پنڈ دے رہنے والے حسن تے میرے نبی دا اگے ایمان نہیں تے جدو کملی والے ساج سجا کے دولہا بنے ہونگے پھر آسمان تو فرشتے ویکھن نہیں آئے ہونگے، سرکار دولہا بنے۔ لو جی شب اسرا کے دولہا پہ دائم درود، سرکار دولہا بنے، اما خدیجہ الکبریٰ دلہن بن گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی برات ہن مکے دیاں گلیاں چ جاری، رنگ دیواں بھی اس برات نو، اولا بولو اے تو بھی سبحان اللہ تسی بھائی۔ نوجوانوں نبی کریم علیہ السلام دی برات مکے دیاں گلیاں چ لگی جا رہی، اج سرکار دے چاچے بھی براتی نے، اج سرکار دیاں پھپھیاں بھی براتی نے، نوجوانوں مکے والے براتی بن کے نال لگے جا رہے، نوجوانوں سویرے حافظ محمد ندیم دی شادی ہونی ہے، سارے نو بڑا چاہ ہونا ہے، پر جڑا دولے دا بچپن دا یار ہوندا ہے اونوں کو انوکھے ہی چاہ چڑھدے نے۔ ہن نبی کریم دی برات مکے دیاں گلیاں تے لگی جا رہی، سارے بڑا راضی نے، پر جڑا بندہ سارے تو بہت راضی ہے او میرے نبی دے بچپن دا یار ہے جدا نام ابو بکر صدیق ہے، سارے تو بہت راضی ہے نا او میرے نبی دے بچپن دا یار ہے جنہوں سیدنا صدیق اکبر کیا جاتا ہے۔ نوجوانوں ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات اما خدیجہ الکبریٰ دے محل میں چان لگی۔ اما خدیجہ پتہ کی کیتا، لوگاں نوں تھال دے کے ہتھاں دے تھال دیتے، تھالاں دے اندر پھلاں دیاں پتیاں نہیں بلکہ قیمتی موتی نے، قیمتی موتی انہاں تھالاں دے اندر۔ تے اما خدیجہ فرماتے جدو میرا کملی والا آوے نا تو تسی پھلاں دی جگہ تے میرے یار تے موتیاں دی بارش کریا جائے۔ ملکۃ العرب ہے نا بھائی، مکہ دی اتنی عظیم خاتون ہے۔ نوجوانوں نبی کریم علیہ السلام دی برات اما خدیجہ دے محل وچ پئی آوندی اور تا نبی کریم علیہ السلام تے موتیاں دی بارش کر دیتی ہے۔ جبلے برات آئی ہے مکہ دے تقاضا دے مطابق نکاح پڑھیا گیا ہے، جبلے براتیاں نو کھانا دیتا گیا ہے، جنہ برتناں دے اندر کھانا دیتا گیا ہے او برتن بھی سونے دے نے، جیڑے چمچ دیتے گئے نے او چمچ بھی سونے دے نے۔ جبلے برات واپس ٹرن لگی ہے ایک بندے نے کھڑے ہو کے اعلان کیتا ہے، اعلان کیتا براتیوں اما خدیجہ والوں اعلان ہے جنہیں جیڑے برتن جو کھاتا ہے نال ہی لئی جاؤ، جنہیں جیڑے برتن جو کھاتا نال ہی لے جاؤ۔ لو جی برات ٹوری واپس، اما خدیجہ حضور نے اپنے گھر ہی رکھ لیا۔ عرض کیتی کملی والا میری اینی دولت ہے تے کملی والا سنبھالنے والا کو نہیں، میری جان دا مالک بھی تو ہے تے مال دا مالک بھی تو ہے۔ سرکار اما خدیجہ الکبریٰ دے محل چی
शादी की पहली रात आई ना, अम्मा खदीजा अपनी जिंदगी की सारी दौलत ढेरी ला के सरकार के कदम च रखी ना, ते उलमा फरमाते उस ढेरी उस दौलत वाली उस माल वाली ढेरी दे एक पासे अम्मा खदीजा बैठियां, एक पासे हुजूर बैठे ने, ते दरम्यान च एडा उच्चा ढेर है कि हुजूर नूं अम्मा खदीजा नजर नहीं आउंदियां ते अम्मा खदीजा नूं हुजूर नजर नहीं आउंदे। ते वाह कमली वाला तेरियां अमीरियां तो सदके जावां, मेरे कमली वाले ने सुबह का सूरज तलू नहीं आउं दिता, रातों रात अम्मा खदीजा की जिंदगी की सारी दौलत मक्के के गरीबां च वंड दित्ती है। अम्मा खदीजा एक बार नहीं आख्या कमली वाला मेरी सारी जिंदगी लगी इस माल नूं इकट्ठा कर दिया ते तू एक रात भी नहीं पैण दित्ती। अर्ज की कमली वाला मां भी तेरी ते मेरा माल भी तेरा। नौजवानों